تشریف لائے آمدے پین ساڈی چنیوٹ دی دھرتی دے خوبصورت شہر جناب مار فلک شیر نوید صاحب بھرپور تالیاں دے نال استقبال کرے سو مار فلک شیر نوید صاحب آؤ جی بسم اللہ بڑی محبت نال تہاڈا بانا مشاعرے نو سننا مار ریاض سیال دے نال عظیم محبت دا ثبوت ہے۔ اللہ پاک تانوں سلامت رکھے نہ کہ کدی شیر چاہیں اج سچ مچ تو جوکاں لا بیٹھا ہے گستان ہے۔ واہ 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 کدی شیر چاہیں اج سچ مچ تو جوکاں لا بیٹھا ہے گستان ہے۔ تیرے پرسے کان نوید آئے بیٹھے ناوے کپنے مہمان۔ واہ واہ تیرے پرسے کان نوید آئے بیٹھن آوے کھپڑے مہمان تے اے جملہ آکھ ہر لگ دے نو انج کھول اپنی کھول زبان ریاض دا ماہی کیویں آمن ہوئی قربان ونجا قربان۔ کیا بات تاڑی بھائی تاڑی یہ جملہ کھر لگ دے نو انج اپنی کھول زبان ریاض دا ماہی کیویں آمن ہوئی قربان ونجا قربان۔ کئی شاعر جنگ دی دھرتی دے وارو واری جوک لدا گئے۔ کئی شاعر جنگ دی دھرتی دے وارو واری جوک لدا گئے۔ پنجاب دی شان پنجابی وچ من بھاونے شعر سنا گئے۔ یاسین ابرار رحمان تے شفقت واری اپنی واہ بھگتا گئے۔ وط مار ریاض دے درد نویدہ پورے ادب دی کمر نوا گئے۔ کیا بات تاڑی بھائی تاڑی مہربانی یار تاڑی مارو بڑی محبت نظم جس دا عنوان ہے کاسے تے خیرات دا رشتہ۔ میں توجہ دی اپیل کرساں مار ریاض نو ستے خیران لکھ کے ٹریا نات دا رشتہ۔ مار ریاض نو ستے خیران لکھ کے ٹریا نات دا رشتہ۔ رکھیا پاک نبی دے در تے کاسے تے خیرات دا رشتہ۔ کیا بات بڑی محبت رکھیا پاک نبی دے در تے کاسے تے خیرات دا رشتہ۔ لکھے اپنے حال تمامی ساون نال بلارے لکھے۔ لکھے اپنے حال تمامی ساون نال بلارے لکھے۔ اتھری رت دے حال وی دسے وقت دسکارے سارے لکھے۔ کیا بات اتھری رت دے حال وی دسے وقت دسکارے سارے لکھے۔ ملکی ہوگا کہ ماریاں عشق نبی جد ٹھاٹھاں لکھیا خوب برات دا رشتہ۔ مار ریاض نو ستے خیران لکھ کے ٹریا نات دا رشتہ۔ کاسے تے خیرات دا رشتہ کاسے تے خیرات دا رشتہ۔ اور ماں بولی دی سیوا کیتی ماں بولی دی سیوا کیتی۔ شیر عروج تے ٹنگ کے ٹریا انج وانگو خیرات حشر دی۔ پاک نبی تو منگ کے ٹریا بن کے سائل حضور دے اگے کیتا پیش اوقات دا رشتہ۔ مار ریاض نو ستے خیران لکھ کے ٹریا نات دا رشتہ۔ کاسے تے خیرات دا رشتہ۔ اور دیکھنا کہ مار ریاض دے ٹورے پچھو مار ریاض دے ٹورے پچھو یار مکمل جنگ نہیں ہونا۔ تاج لطیف الطاف تے ہاشمی پنج دا پورا سنگ نہیں ہونا۔ کیا بات تاج لطیف الطاف تے ہاشمی پنج دا پورا سنگ نہیں ہونا۔ سانجیدار نوید محبتی ادبی سنگ دی ذات دا رشتہ۔ مار ریاض نو ستے خیران لکھ کے ٹریا نات دا رشتہ۔ کاسے تے خیرات دا رشتہ۔ بڑی محبت سبحان تاڑیاں بھائی۔ تازہ ترین اپلوڈز کی نوٹیفیکیشن حاصل کرنے کے لیے ہمارے چینل کو سبسکرائب کریں اور ساتھ میں دیے گئے گھنٹی کے نشان کو دبانا نہ بھولیں۔
یہ بھائی قدیر خان بلوچ صاحب سیالوی مووی میکر سائیں چاک نمبر ہے 175 ضلع جھنگ تو بڑی مہربانی